کنڈا چلیا آلہ حضرت اوتھے بہ گئے اس کنڈے نو پیر دی تلی چک دیا رو کے انہوں مخاطب کر کے کہتے نے اے میرے نبی دے دیس دے کنڈے تیری چنج نرمے احمد رضا دے پیر دی تلی سستے تیری چونج نرمے کدھرے میرے پیر دی تلی وچ لگن دی وجہ تو تیری چونج دی شدت وچ کمی نہ آ جائے میں حضور دی بارگاہ دے اندر مجرم نہ بن جاواں اس کنڈے نو اعلی حضرت اپنے دل تے چھپو کے اعلی حضرت اس کنڈے نو دل والی جگہ تے چھپو کے تے رو کے کہندے نے اے سارے صحرائے نبی پاؤں سے کیا کام تجھے نہیں سمجھے ہو اے سارے صحرائے نبی پاؤں سے کیا کام تجھے آ میری جان میرے دل میں ہے رستہ تیرا آ میری جان میرے دل میں ہے رستہ تیرا او اعلی حضرت حضور دی طریقوں کو فیل کر دیا جدو آپ کی سوچ کی پرواز تھک گئی عرض کرتے ہیں آقا لیکن رضا نے ختم اس پہ سخن کر دیا خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے اینج حضور دا ذکر کرو اینج حضور نو منو جنہیں اعلیٰ حضرت نے مننے لوگ پوچھتے ہیں ایک بندہ میں نے آندا جی تسی نبی پاک کے ذکر دی محفل کرتے ہو کسی اور نے بھی کی میں کہا تو کسی اور دی گل کرنا ہے میری سرکار دی آمد تو پہلا تے ہزاراں سال پہلے اللہ دے جلیل قدر پیغمبر میرے محبوب دا اپنے غلامہ وچ ذکر کرتے رہنے سبحان اللہ حضرت سیدنا سلیمان علیہ نبی علیہ الصلوۃ والسلام پروردگار عالمین نے قرآن کریم کے اندر سیئے پارے کے اندر سورہ صافات میں بڑی تفصیل میں جناب سلیمان علیہ السلام کا ذکر موجود ہے عزیزان گرامی سلیمان علیہ السلام اللہ دے پیغمبر نے جنہوں نے رب کو حکومت مانگ کے لئی کیا دے سبحان اللہ قرآن پڑھا جناب سلیمان علیہ السلام نے بارے رب العالمین نے چل کی رب حبلی ملک لا ينبغي لأحد من بعدي إنك أنت الوهاب فسخرنا له الريح تجري بأمره رخاء حيث أصاب والشياطين كل بناء وغواص وآخرين مقرنين بالأصفاد ایڈی ٹلی قرآن پاک تے سبحان اللہ میرا تے دل کہتا میں پوری سورہ صافات پڑھ دیا الحمدللہ میں 12 سال کی عمر وچ قرآن پاک حفظ کیتا ہے اللہ دے فضل نال میں 17 مصلے سنائے نے میرا دل کردا میں تانوں قرآن ہی سناواں فخریت کی ساری قوم لگی شیراں تے قرآن و حدیث سنن دے عادی بنو میں کس طرح سن کے تقریر نہیں کرنا الحمدللہ یہ کوئی فخریہ گل نہیں اللہ پاک مینوں معاف فرمائے یہ کوئی فخریہ کلمہ نہیں اللہ معاف فرمائے کہ میں پکڑ وچ نہ جاواں میں کوشش کرنا کہ محنت کر کے حضور دا ذکر کروں لیکن تساں گل دا مول نہیں پایا میں قرآن پڑھیا تسی دل نال سبحان اللہ نہیں کہہ سکتے سبحان اللہ حضرت سیدنا سلیمان علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے بارے رب العالمین نے چل کی اے اللہ رب حبلی ملک لا ينبغي لأحد من بعدي إنك أنت الوهاب اے اللہ میں ایسی حکومت عطا فرما ایسی بادشاہی ایسی سلطنت عطا کر کہ میرے بعد زمین تے کوئی ایسا حکمران نہ آوے سبحان اللہ اللہ دے نبی دے منگن دا انداز دیکھو ذرا میرے بعد زمین تے کسی دی بات صحیح نہ ہو اللہ کریم نے فرمایا میرے پیغمبر میں تیری دعا نہیں شامل ہو رہی انسان تے انسان رہ گا جن بھی تیرے تابع کر چھڑے شیطان بھی تیرے متحد ہے اے میرے پیغمبر فسخرنا له الريح
جی ہوا چل رہی ہے نا ہوا مجنون بھی آگر دے دیتا ہے تیرے حکم نال چلے گی اجازت ہوے تے عقیدے دی گل کر لوگ آتے ہیں نبی دے چاہیں کچھ نہیں ہوتا نبی کو اختیار کوئی نہیں اور میں کہ کملیا میرے نبی دی گل نہیں سلیمان علیہ السلام تیرے نبی دے امت غلام ہے تے انہاں دی عظمت اے وے کہ ہوا انہاں دے حکم نال چل رہی ہے تے انہاں دے آرڈر نال ہی رک رہی ہے اللہ کریم نے واضح فرمایا ہوا میرا پیغمبر فرمائے چل تے چلی جے اے فرمائے رک تے رکی یہ فرمائے نا فی گھنٹہ 20 کلومیٹر کی رفتار نال چل تے 20 کلومیٹر کی رفتار نال چل یہ میرا نبی فرمائے نا 50,000 کلومیٹر فی گھنٹے کی رفتار نال چلتے تو اس رفتار نال چلنا ہے سلیمان علیہ السلام نے جس وقت اللہ کریم نے ہوا تے بھی حکم عطا فرمائی نا تے آپ نے فرمایا ہن تک کام ہی بڑے سوکھے ہو گئے یقین کرو سلیمان علیہ السلام نے کبھی قوم خزانے کا نقصان ہی نہیں سی اللہ کا نبی ہوتا ہی ہے ویسے جڑا کسی کا نقصان نہ کرے آپ جدو بھی اپنی رعایا تے وزٹ واسطے دورے واسطے نکلتے سن آپ کا تخت بڑا وسیع ہو رہی سی عزیزان گرامی میں پڑھیا کہ حضرت سلیمان علیہ السلام دے تخت تے کم از کم 6 لاکھ کرسی لگدی سی 6 لاکھ کرسی سلیمان علیہ السلام دے تخت تے لگدی غلاماں نے بیٹھ جانا تے آپ نے ہوا نے فرمانا میں فلانے علاقے اندر جانا میرا تخت اوتھے لے جائے ہوا نے تخت کو اٹھانا جس علاقے اندر حکم فرمانا اوتھے جا کے تخت رکھ دینا ایک دن حسب دستور حضرت سلیمان علیہ السلام اپنی رعایا دے وزٹ واسطے دورے تے نکلے چلدیاں چلدیاں ایک ٹویاں ٹبیاں دا علاقہ آیا کھجوراں دے بوٹے لگے ہوئے فرمایا تخت تھلے اتار دے تخت زمین تے اتریا فرمایا چلو کہ سارے تھلے اترو 6 لاکھ کرسی لگی ہوئی ہے سب تھلے اتر گئے عرض کی اللہ نے پیغمبر کی حکم ہے فرمایا جڑا ٹویاں ٹبیاں دا علاقہ نہیں تے کھجوراں لگی ہوئی ہیں یہ سارے پیدل چلنا سبحان اللہ 7 یا 8 کلومیٹر حضرت سلیمان علیہ السلام جو انہوں نے غلام پیدل چلے وہاں حکم ہے تخت پیش کر تخت حاضر ہو گیا فرمایا چلو بھی اپنی اپنی اسیرہ میں بیٹھ جاؤ سارے بیٹھ گئے ایک لاڈلا جا غلام قریب آیا عرض کی میرے آقا کی اجازت ہو دیتے کہ مسئلہ پوچھنا سلیمان علیہ السلام نے فرمایا پوچھ عرض کی سونے میری زندگی گزر گئی تالے نال نہیں نہ جتنے بھی جاندے ہو نال لے کے جاندے ہو تہاڈی مہربانی ہے لیکن آقا کبھی پیدل نہیں چلے ہو ٹویاں ٹبیاں والی زمین دے وچ کیڑی خاص گل ہے جتھے آپ بھی پیدل چلے ہو سانوں بھی پیدل ہو رہا ہے حضرت سیدنا سلیمان علیہ نبی علیہ السلام آپ نے فرمایا بھی اج دے وچ کوئی ایسی خاص گل نہیں لیکن میرے تے 1700 سال بعد آخر زمان نبی محمد عربی مکے دے سردار عبد المطلب دی حویلی دے اندر سونے دی جلوہ گری ہوئے گی پھر لجپال اپنی زندگی دے کچھ سال مکے گزار کے اللہ دے حکم نال ہجرت فرمائے گا او سونا نبی ہجرت فرما کے اتھے جلوہ گری ہوئے گا او تو اس ٹویاں ٹبیاں والی زمین دا نام مدینہ شریف ہوئے گا مدینہ شریف ہوئے گا پھر پوری دنیا دے لوگ اس زمین دے ٹکڑے نال پیار کرنگے لوگ اس زمین نال محبت کرنگے حضرت سلیمان علیہ السلام کی بات سن کے غلام یہ کرتا ہے میرے آقا اس نبی کی کوئی نشانی بیان کرواؤ حضرت سلیمان علیہ السلام نے فرمایا اے میرے غلام اس نبی کی نشانی ہے انہوں میں کس انداز نال پیش کراں انہیں یہ کہہ رہا ذکر کملی والے بیان کرنے والے سلیمان علیہ السلام نے سنن والے سلیمان علیہ السلام نے غلام نے حضرت سلیمان علیہ السلام فرماتے ہیں اے میرے غلام اس نبی کی نشانی ہے پتھر کو دے کے درود و سلام پڑھن گے درخت کو دے عطاعت کرن گے اس نبی کی نشانی ہے لوگ سونے نو پتھر مارن گے وہ لجپال سینے نہ لائے گا لوگ گالیاں دین گے وہ ہاتھ چک کے دعا فرمائے گا حضرت سلیمان علیہ السلام نے غلام ارکب نے آقا اس نبی کی کوئی اور نشانی بیان فرماؤ حضرت سلیمان علیہ السلام میرے تیرے نبی کا ذکر کر رہے ہیں غلام سن کے خوش پے ہوئے نے سبحان اللہ دیا سلاما بڑھ رہے ہیں سلیمان علیہ السلام نے جس وقت ذکر مصطفیٰ
لجپال نبی دے اقتدار وچ اے زندگی گزارنا پیا ہے عزیزاں نے گرامی دی زندگی دے آخری لمحات آ گئے بیمار رہن لگ پیا عدالت دے نڑے آئے جدوں ویکھیا میں بیمار ہو گیا ہن میرا بچنا مشکل ہے نالے روندا ہے نالے حضور دی بارگاہ وچ عرضیاں پیش کردا نالے روندا ہے نالے لجپال نبی دی بارگاہ وچ کردا سونیا تیرے انتظار وچ میری زندگی مک چلی ہے لجپالا جی مہربانی فرما دیو میری حیاتی وچ آ جاؤ میری دید کر لو میری اکھاں ٹھر جاؤ جسے پنجابی دی عاشق نے حضور دے اس غلام کے جذبات دا اظہار کردے ہویا اپنی انداز نال لکھیا کہندے حضور دا اے عاشق جڑا ہزاراں سال پہلے نبی علیہ الصلوۃ والسلام دے نال محبت کردا ہے نالے روندا ہے نالے حضور دی بارگاہ وچ عرض کردا ہے اے نینا جس دل دیاں اے لڑیاں چھٹ گئیاں سبے اڑیاں جے نہ چھٹن اڑیاں پھر سمجھ نہیں لگیاں انہاں اکھیاں دا تو مان نہ کری تے رہ گئیاں بڑیاں اس شرط پہ کھیلوں گی پیا میں پیار کی بازی جیتوں تو تجھے پالوں ہاروں تو میں تیری کھلی رکھی میں نینا والی باری اڑی میروں سونے دی کدو آوے گی آقا تیری سواری اڑی میروں سونے دی اینا نینا اڑی رہی تیری تو کیڑے ویلے آنا سونے اے سب زندگی دے سامک چلے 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 تو کدو سینے نالے لونا سونے سبحان اللہ اسی انجوئی سونے نبی داری کرنی کرنے آؤ کتاب کا نام تنویر کی مورد بشیر لکھن والے حضرت علامہ ابو الخطاب
जनाब उमर बिन अली रहमतुल्लाह तआला ने आप फरमाते ने सरजमीन मदीना ते एक दिन हजरत अब्दुल्लाह इब्न अब्बास रजी अल्लाह तआला नो आपने पूरे मोहल्ले विच दावत दी। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास ने पूरे मोहल्ले विच दावत दी। घर घर जाके क्या तुहाडी मेरे घर दावत है। तमाम लोग आ गए। आपने फरमाया खाना पकदा पिया बह जाओ, मैं सरकार का जिक्र करना है तो तुसी सुनना है। अरे कहो यार सुभान अल्लाह, थक गए हो? मैं सरकार का जिक्र करना है तो तुसी सुनना है। कौन? अब्दुल्लाह इब्न अब्बास, नबी पाक सरकार के चाचे के पुत्र ने, हुजूर दे सहाबी ने जिन्हें कुरान हुजूर को पढ़िया, दीन इस्लाम को समझा हुजूर को। फिर एक दिन लजपाल नबी की बारगाह चल की आका मेरे लिए दुआ फरमाओ, अल्लाह मैनू दीन की समझ देवे। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने दुआ फरमाई, बुखारी शरीफ की हदीस है। हुजूर ने दुआ फरमाई अल्लाहुम्मा फक्किहु फिद्दीन, ऐ अल्लाह इब्न अब्बास को दीन दा फकीह बना दे। फिर अल्लाह ने इतना इल्म अता कीता कि हजरत अब्दुल्लाह इब्न अब्बास को दुनिया के अंदर एक लक़ब मिला कि हुजूर दी उम्मत दा पहला मुफस्सिर कुरान अब्दुल्लाह इब्न अब्बास है। ओ अब्दुल्लाह इब्न अब्बास पूरे मदीने शरीफ के अंदर अपने महल्ले के जोड़े लोग सन उन्होंने जमा किया। जमा करके कहने लगे बह जाओ, लंगर पकदा पे अपनी जुबान अंदर। आपने फरमाया खाना तैयार हो रहा है। उदों तो माशाअल्लाह मदीने शरीफ का जोड़ा लंगर सी जी पकदा पिया सी। ते फिर मदीने शरीफ या तो ऊंट का गोश्त सी ते या बकरे का। आप बलैलल बलूलड़ ते होण निकले है, जेड़ा खा लवे वो भी गया। वो भी बेचारा चलो तो मजबूर हो जाता है। हाँ एडा सोना या फिर खजूरा का लंगर होएगा, मदीने शरीफ की खजूर लंगर शरीफ ही हो जाएगा ना। तुसी अपनी तौफीक नाल लंगर वंडदे हो। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास रज़ी अल्लाह तआला फरमाते हैं लंगर तैयार हो गया, बैठ जाओ। तमाम आले महल्ला हजरत अब्दुल्लाह इब्न अब्बास रज़ी अल्लाह तआला के घर में बैठ गए। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास रज़ी अल्लाह तआला अल तनवीर की मौलूद बशीर क्या पढ़ना। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास रज़ी अल्लाह तआला नो फिर लजपाल नबी का जिक्र करते हैं, कभी सोने दियां जुल्फां का जिक्र कर रहे हैं, कभी लजपाल के चेहरे का जिक्र हो रहा है, कभी कमली वाले के नूरी चेहरे का जिक्र हो रहा है, कभी अब्दुल्लाह वाले हाथों के रोजगार के तज़किरे हो रहे हैं। जेड़े सुनने वाले हजरत अब्दुल्लाह इब्न अब्बास के घर में बैठे हुए हैं उन्हां दी कफियत की है। पासा यस्तबशिरूना व यहमदूना, वो नबी अलैहिस्सलातु वस्सलाम दा जिक्र सुन के पासा यस्तबशिरूना वो खुशी दे नाल झूमदे पए ने, व यहमदूना वो अल्लाह दी तस्बीह बयान पे करदे ने, यानी सुभान अल्लाह माशाअल्लाह दी सलामा बुलंद हो रही हैं। नबी पाक का जिक्र सुन के वो खुश पे होंदे ने, व युसल्लूना अलैहि, ना सिर्फ खुश नहीं पे होंदे, वो नबी पाक ते दरूद भी पढ़दे पए ने, सोने नबी ते दरूद पढ़दे पए ने। इब्न अब्बास दे घर में जिक्र मुस्तफा दी महफिल सदी हुई है, सुनने वाले खुश पे होंदे ने। होया कि फाइदा जान नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अचानक कमली वाले दी आमद हो गई। सुभान अल्लाह, मेरी सरकार तशरीफ लेके आ गए। हजरत अब्दुल्लाह इब्न अब्बास के घर में एक पक्की गल है, अगर जिक्र करने वाले जिक्र सुनने वाले हुजूर दे सच्चे आशिक होण, जे मेरी सरकार चाहते उन्हां ते करम फरमा देंदे ने। मुहतसिब जोधी रहमतुल्लाह तआला ने लिखे हैं ना कि बगदाद शरीफ के अंदर एक ताजर सी, उसने सारा साल तिजारत करनी, कारोबार करना, दूर दराज के इलाके अंदर जाना, पैसे कमाने, जिन्ना उसमें नफा होना, पैसे वध कमाने, उन्होंने विचों बीवी बच्चों का खर्चा कट के बाकी पैसे उसने जोड़ लेने करने। साल बाद रबीउल अव्वल शरीफ का महीना होना तो उसने लंगर पकाना, उलमा नूं बुला के हुजूर दा जिक्र सुनना ते उन्हां दी खिदमत कर छड्डनी। ਉਹਦੇ ਗਵਾਂਢ ਯਹੂਦੀ ਰਹਿੰਦੇ ਸਨ। ਇੱਕ ਸਾਲ ਉਹਨੇ ਮਿਲਾਦ ਦੀ ਮਹਿਫਲ ਸਜਾਈ ਤੇ ਉਹ ਯਹੂਦਨ ਆਪਣੇ ਖਾਮਦ ਨੂੰ ਪੁੱਛਦੀ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਆ ਮੁਸਲਮਾਨ ਜਿਹੜਾ ਕਿਧਰੇ ਪਾਗਲ ਤੇ ਨਹੀਂ? ਉਸ ਆਖਿਆ ਉਹ ਕਿਉਂ? ਕਹਿਣ ਲੱਗੀ ਇਹ ਸਾਰਾ ਸਾਲ ਪੈਸੇ ਕਮਾਉਂਦਾ ਤੇ ਇੱਕੇ ਦਿਨ ਹੀ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਕਾ ਕੇ ਖਵਾ ਛੱਡਦਾ। ਉਸ ਆਖਿਆ ਅੱਲਾ ਦੀ ਬੰਦੀ ਇਹ ਪਾਗਲ ਨਹੀਂ, ਇਹਨਾਂ ਕਲਮਾ ਪੜਿਆ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇਹਨਾਂ ਦਾ ਈਮਾਨ ਨੂੰ ਯਕੀਨ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਸੱਚਾ ਹੁਜ਼ੂਰ ਦਾ ਆਸ਼ਿਕ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਿਕਰ ਮੁਸਤਫਾ ਕਰੇਗਾ, ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਨੂੰ ਯਾਦ ਕਰੇਗਾ, ਉਹਨਾਂ ਤੇ ਸੋਹਣਾ ਕਰਮ ਫਰਮਾ ਦੇਗਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਹਨਾਂ ਘਰਾਂ 'ਚ ਨਹੀਂ ਜਿਨ੍ਹਾਂ ਘਰਾਂ 'ਚ ਕੰਜਰ ਨੱਚਣ। ਹਾਂ ਉਹਨਾਂ ਘਰਾਂ 'ਚ ਜ਼ਰੂਰ ਦੀ ਆਮਦ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਜਿਨ੍ਹਾਂ ਘਰਾਂ 'ਚ ਕੰਜਰ ਨੱਚਣ। ਤੇ ਕੰਜਰ ਨੱਚਣ ਤੋਂ ਮੁਰਾਦ ਹੀ ਜਿਹੜੇ ਘਰ ਟੀਵੀ ਤੇ ਕੰਜਰੀ ਨੱਚਦੀ ਹੋਵੇ ਤੇ ਘਰ ਕੰਜਰੀ ਨੱਚਦੇ ਆ। ਤੇ ਹਯਾ ਉੱਕਾ ਹੀ ਮੁੱਕ ਗਿਆ, ਹਯਾ ਵਾਲੀ ਗੱਲ ਖਤਮ ਹੋ ਗਈ। ਪਿਓ ਵੀ ਬੈਠਾ, ਧੀ ਵੀ ਬੈਠੀ ਹੋਈ ਹੈ, ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਵੇਖ ਰਹੇ ਨੇ। ਪਿਓ ਵੀ ਵੇਂਦਾ ਪਿਆ, ਧੀ ਵੀ ਵੇਂਦੀ ਪਈ, ਭਰਾ ਵੀ ਕੋਲ ਵੇਂਦਾ ਪਿਆ, ਗੈਰਤਮੰਦ ਸਾਰੇ ਹੀ ਨੇ। ਹਾਂ ਉਹਨਾਂ ਘਰਾਂ 'ਚ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਘਰਾਂ 'ਚ ਜਿਨ੍ਹਾਂ ਘਰਾਂ 'ਚ ਰਾਤੀ ਸਰਕਾਰ ਦੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹ ਕੇ ਬੱਚੇ ਸੌਣ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਅੱਲਾਹ
या नबी या नबी। गुलाम है रसूल के नाम है गुलामिये सूल में मौत भी। अजीज़ान गिरामी ਉਹ ਯਹੂਦਨ ਸੋਚਣ ਆਪੀ ਕਿ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਨਬੀ ਕਿੱਡਾ ਲਾਜਵਾਬ ਹੈ ਜਿਹੜਾ ਸੁਣਨ ਨੂੰ ਯਾਦ ਕਰੇ ਤੇ ਕਰਮ ਫਰਮਾ ਦੇਵੇ ਅੱਲਾਹ ਸਾਰਾ ਦਿਨ ਇਹ ਗੱਲ ਸੋਚਦੀ ਰਹੀ ਰਾਤ ਹੋਈ ਤੇ ਬਿਸਤਰ ਤੇ ਲੇਟੀ ਨਾ ਅੱਖ ਲੱਗੀ ਤੇ ਮੁਕੱਦਰ ਜਾਗ ਪਏ ਉਹ ਦਿਨ ਵਾਲੀ ਨੀਂਦ ਚੱਲੀ ਮੁਸਲਮਾਨ ਮੁਸ਼ਾਹਿਦੇ ਕਾਰ ਮਿਲਾਦ ਦੀ ਮਹਿਫਲ ਸਜੀ ਹੋਈ ਹੈ ਇਹ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਬਾਹਰ ਵਾਲੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜੋ ਕੇ ਮੰਜ਼ਰ ਵੇਖ ਲਈਏ ਲੋਕ ਆ ਰਹੇ ਨੇ ਉਸ ਮੁਸਲਮਾਨ ਦੇ ਘਰ ਪੈ ਜਾਂਦੇ अजीज़ान गिरामी लोग आ रहे हैं अचानक की होया एक हसीन चेहरे वाली शख्सियत नूरी चेहरा गुलामा ने जुर्मन अंदर तशरीफ ला रहे हैं किसी ने जान कीता ए लोगो पीछे हट जाओ अल्लाह के नबी दी सवारी लगी होनी जे ये यहूद ने अपने दरवाजे ते खड़ो के मेरी इमाम नबी दी सवारी अपने उस मुसलमान गुलाम दे खाली आई सोने ने जलवा करी कमाई निकरे मुस्तफा होला या दरूद सलाम पढ़िया गया दुआए खैर हो गई लोग जान लगता है लजपाल नबी दी सवारी गुजरी ए यहूद ने अपने दरवाजे ते खड़ी एक मुसलमान को पूछ दिए ते वीरा ए नूरी चेहरे वाला कौन है जिदे पीछे लोग हाथ मार के पे चलते ने हो सकिया मेरी बहन मुसलमाना दा नबी है कहती है वीरा जे मैं इसनु सलाम कराऊं मेरा सलाम कबूल फरमा लेंगे कह लगा मेरी बहन जरूर कहती वीरा पूछ ली इस वास्ते पईया क्योंकि मैं दा कलमा नहीं पढ़िया मैं यहूद ना ओ सकिया मेरी बहन फिक्र ना कर ए नबी ते पत्थर मारन वालियां नु सीने ना लाउण वाला है तू अगे वध के सलाम कर खाब दे अंदर यहूद ने अगे वधी लजपाल नबी दे कदमां विच लगी चल जाती है सोनिया जे मैं तेरा जिक्र करवावा मेरे ते मेहरबानी नहीं हो जाएगी तेरी सरकार ने फरमाया तेरे ते भी करम करवा देंगे ते लजपाल दे कदमां विच लगी कहंदी ने सोनिया मैनू भी कलमा पढ़ा के मुसलमान कर दियो अजीज़ां ने गिरामी सुती ते यहूदन सी उठी ते मुसलमान करदी सिपाही की करदी है ओ दा सामन बेदार होया ते कहंदा करमा वाली की गल है अज बड़ी खुश है करदियां सिपाहियां हो रही ने ओदी बीबी कह लगी ने चुप कर खबरदार जे मेरे नाल कोई गल करे सुभान अल्लाह मेरे नाल गल ना करी तेरा मेरा कोई रिश्ता नहीं हैरान होके कह लगा अल्लाह दी वलीयत तेरा मेरा निकाह होया है एडी जल्दी ये रिश्ता टूटने वाला नहीं ये उदों टूटेगा जदों मैं तेनू तलाक देंगा वो कह लगी ने चुप कर एक मसला और भी है जिदे विच तलाक की लोड़ नहीं पैंदी तलाक तो बगैर ही रिश्ता टूट जाता है हैरान होके कहन लगा वो केड़ा मसला जिहदी अज तक मैनू समझ नहीं आई ते तेनू समझ आ गई वो सख्या इस मसले की समझ आती है जब मोहम्मद अरबी ने लड़ लगी सानू बेशक एक अलहदा गल है कि असी जम्मे भी सरकार के गुलामां दे घर ते नाल भी गुलामी रसूल में मौत कबूल है ते मसले की अज तक समझ नहीं कई बंदियां ने 3-3 तलाका दे के कर रखी हुई है ते फिर कहते हैं वो नहीं जी वो मुंडे के सहुरे तो फोन आया सी मौलवी साहब आखिर ठीक है जी कुछ नहीं होता तुसीं रख लो आन फिर मौलवी साहब देखो ना मुंडा जनाब नानकिया ने लिया है तो गुस्से नाल ही उन्हें ना 10-12 वारी तलाक दे दी है तो हुण तुसीं हल कड्डो ते मैं आख्या मौलवी कोलों पहले पुछ लेना सी हाँ जी असल वाली गल नहीं साढ़े वास्ते मर जाने वाला मुकाम है सानू इन्हां मसलियां दा पता नहीं कई घर ऐसे ने जिन्हां घरां दे विच गुनाह हो रहा कि त्रै वारी तलाक दे के फिर नूंहां नूं वसाई बैठे ने हाँ बंदा ना जी वो मुंडा गुस्से सी ते मैं क्या गुस्से नाल ही होंदी कदी किसी ने मुहब्बत नाल ते तोहफा लेके नहीं दिता कर्मा मारिए मेरे वालों तोहफा तलाक होंदी गुस्से नाल इस वास्ते अगर उसी दीन नूं समझो हुजूर ने इस वास्ते फरमाया ना खुदा न खासा अगर नौबत आ भी जाए तो फिर एक तलाक दिओ बाद जो मौलवियों के कपड़े पाने पहले किसी मौलवी को पूछ लो मौलवी साहब साडा वसेब नहीं होंदा घर के हालात बड़े खराब हो गए ने नौबत इस हद तक पहुँच गई कि मैं तलाक देनी है तो मैनू तलाक देने का तरीका ही छड्डो मगर करिए कि मौलवी के कोल जाना उदों जो निकाह पढ़ना उदों आखना मौलवी साहब तो मैं याद करा दिया हाँ शादी का टाइम आ गया तो मैं उत्थे बेलियां च शर्मिंदा होवां हाँ अगे पीछे सच्ची गल है यकीन करो दिल रोंदा है चौ बालां दे प्यो ने गुसल करन दा वाल कोई नहीं इस्लाम तो दूरी दी सदा है प्यो मर जा पुत्र नूं जनाजा पढ़ना नहीं आउंदा ये गल मैं करा हालत साड़ी बड़ी खराब हो चुकी है मुसलमानों की उंज आखन हर बंदा गैरतमंद नबी पाक का गुलाम क्यों जी सरकार के गुलाम है ना हाँ गुलाम पक्के हाँ तो जो घर में शादी हो तो धी नचदी है
مسلمان دی بیٹی نچے تے اے مسلمان دی بیٹی دی زینت نہیں ہے. ہوں بے شک تمہیں گلا کوڑیاں لگیاں ہو گیا میریاں، پر میں بھی مجبور ہوں، میری عادت ہے میں کر دینی. گل سنو، اے جی اصل میلاد شریف مناؤ دا مقصد کہ جے تسی میلاد منانا ہے تو پھر بیوی ننگے سر نہ پھرے. میلاد کی محفل کرا دے پھر کئی بندے بڑے فخر نہ لا دے. تھی تجربہ کر رہے کئی آدھے وہ جناب جدوں کی شادی ہو گئی موج لگ گئی. میں تو کدی یقین کرو اپنے کپڑے بھی نہیں تاری بجائی خرید کے لے آؤں. میں کہ بڑا غیرت مانتے تو ہیں. ہاں خدا دا نام ہے تے اینی کسے دے ضرورت نہیں. ہاں جی الا ماشاء اللہ کوئی بندہ ہوئے گا جہدے چ ضرورت ہوے بیوی نو آ کے سر کج نہیں. کوئی پیو ورلا ہی ہوئے جہے دھی نو آ کے پتر کپڑے پورے پایا کر ہے کہ تو انداز بنایا ہے. کوئی برا ورلا ہی ہوئے گا جہاں بھن آتا ہوئے میری بہن پردے چ رہو باہر تیرا کی کام ہے. پر ہوں تو آتے ہیں شادی ہوئے تو آپ آتے ہیں باجی اگر جائی میرے سہرے پیٹ نچ کے آؤں ڈب کے مریے اسی مسلمان ہاں. انج کسی نے آخو اپنی بہن کا مجرا وہا تینوں فیر مار دے گا. مگر غیرت کا جنازہ نکل گیا جب اس سے غیرت مند کی شادی آئی تو پوری برادری تے پرائے پنڈ دے منڈے ویکھن تے نچن والی ایک غیرت مند بندے دی عزت سانجھی ہوندی ہے. غیرت مند دی عزت سانجھی ہوندی بغیرت دی نہیں. کسی دی دھی کی تے اپنی کی لیکن غیرت مند دی بغیرت بندے نوں کی لگے. بغیرتی تو بڑی اگے ود گئی. ہن تے چاچیاں دی دھیاں دی عزت محفوظ نہیں. مامیاں تے پھپھیاں تے ماسیاں دی دھیاں عزت محفوظ نہیں رہ گئیاں. لوگ ماں دا اللہ معاف فرمائے ایسی لعنت پی گئی لوگاں نوں کہ زنا تے شراباں لوگ شوق نہ کرتے ہیں. پتہ نہیں احساس ہی کوئی نہیں کہ میں مسلمان ہوں میں حضور دا کلمہ پڑھے. حالانکہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا شراب پین والا بغیرت ہوتا ہے. اے حضور دی حدیث ہے کنز المال جلد نمبر 3 وچ نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا شراب مثل پیشاب ہے. جڑا بندہ شراب پیندا وہ پیشاب پیندا ہے. ایمان دی دسو جی دی زبان تے ایڈی گندی چیز آئے وہ زبان اس لے کے ہے کہ وہ دی زبان تے حضور دا ذکر آوے. وہ غیراں نوں چھڈو انہاں لوگاں تے اسی گلاں کرنی ہیں جڑے چسپی کے مولا علی دا نام لیندے نے. تے میں پوچھنا جڑا کمینہ شراب پی کے نبی دا نام لے آکھے میں حضور دا غلام ہاں تے نبی فرماؤں کہ شراب مثل پیشاب ہے. شراب انج جویں پیشاب ہے. ایمان دی دسو اس بندے نوں حضور کیویں اجازت دین گے؟ نبی پاک سرکار دے غلام بغیرت نہیں ہوندے غیرت مند ہوندے نے. جے حضور دے غلام ہو تے غیرت مند بنو. غیرت مند ہوئی ہے جی ماں پردے چ رہے جی دھی پردے چ رہے جی بہن پردے چ رہے. غیرت مند میں انہوں مننا جی دھی بہن بیٹی نچے نہ. جی بشرم ہو کے لگا پھرنا تے پھر کی وہ میاں محمد بخش صاحب رحمۃ اللہ تعالی فرماندے نے نا کہ بے شرمی دے گوشت نالوں تے ساگ سروں دا چنگا تے بے غیرت دی او یاری نالوں تے سنگ چوڑے دا چنگا. نبی علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر کافر دی بیٹی آئی تو سر ننگا سی اور روندی سی. میری سرکار نے فرمایا بیٹی کیوں رونی ہے؟ کہنے لگی محمد بن عبداللہ میرا سر ننگا ہے. توجہ کریو کہ ایمان دی رتی ہوئی تو تڑپ جاؤ گے. کہندی ہے محمد بن عبداللہ میرا سر ننگا ہے. تے کملی والے نے اپنی مزمل والی چادر اس بچی دے سر تے دے دی. سبحان اللہ. جس وقت رحمت اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے اس دشمن دی بیٹی دے سر تے چادر دیتی کس نے کیتی سونیا اے دشمن دی بیٹی ہے. میری سرکار نے فرمایا چپ کر جا. تیر ہوندی ہے سجن دی ہوے یا دشمن دی ہوے. سبحان اللہ. سبحان اللہ. جس نبی دی غلامی دا دعویٰ کر دیو اس نبی تے غیراں دشمناں دی بیٹیاں دے سر کجے نے. غلامی مصطفیٰ دا دعویٰ بھی کرو تے اپنیاں دی عزتاں پہ لٹو. کتوں دے غیرت مند ہو تساں؟ ہاں سانوں تے مسئلے دا پتہ نہیں. نبی پاک دی غلامی چ زندگی گزاری بیٹھے ہیں بڈھے ہو گئے ہیں. ہر سال میلاد دی محفل گھر کروانے ہاں تے سمجھ یہی لیا جڑا میلاد کروا لے پکا جنتی. ہاں خدا دی قسم مسجد دے کھڑو کے گل پیا کرنا. جڑا بندہ زنا کرے شراب پیوے سود تے پیسے لوے دے جوے کھیڈے لوکاں دے حق مارے وہ جنے مرضی میلاد کرا لے او دا جنت نال کوئی تعلق نہیں. اس بندے نے نماز نہیں پڑھنی. ایمان دی دسو ہوں تے بڑے بڑے پیر نمازاں نہیں پڑھتے. آندے نے اسی اکھ دی پڑھی کوئی آندا میں دل دی پڑھی. میں آکھیا بغیر تو مولا علی دی اکھ نالوں تہاڈی اکھ وڈی ہے. مولا علی سرکار کولوں کسے پوچھیا
علی جس رب نو سجدہ کرنا کدی ویکھیا ہی؟ آپ نے فرمایا تو ویکھن دی گل کرنا ایک سجدہ کر لینا دوسرا سجدہ ادو کرنا جدو رب نو دیکھ لینا جیڑا ہر سجدے تو بعد رب نو ویکھے اکھ دی نماز تے انہیں بھی نہیں پڑھی تو کہڑی اکھ دی پڑھنا ہے کیونکہ تیری اکھ تے حیا ہی کوئی نہیں ہیں اے میلاد شریف منان دا اصل مقصد ہے کہ بے حیائی چھڈو نماز دی پابندی کرو لوکاں دے حق نہ کھاؤ کسی دی عزت نہ لٹو نبی پاک دی توہین نہ کرو اللہ دے دسے اصولاں دے مطابق زندگی گزارو ہو سکیا چپ کر وے میں محمد دا کلمہ پڑھیا میرے مسئلے دا پتہ لگ گیا کہنے لگا وہ کہڑا مسئلہ جی آج تک مینوں سمجھ نہیں آئی تے تینوں آ گیا سکیا جدوں میاں بیوی دے مذہب الگ ہو جان ادوں طلاق دی لوڑ نہیں دی رشتہ آپ ہی ٹوٹ جاتا ہے کہنے لگا تیرا میرا مذہب کنے الگ ہو گیا تیرا میرا مذہب کنے الگ ہویا ہو سکیا تے تو یہودی تے میں مسلمان تو یہودی میں مسلمان کیا لگا اللہ دی امر ایک بار یہودی آکھیا ہن دوبارہ میں یہودی نہ کمی کہیں ہے جی یہودی تے آکھنا بھی یہودی ہے کہندا نا نا اللہ دی بندیے راتی جدوں تو اللہ دے پاک نبی دے قدمی لگ کے سونے دا کلمہ پڑھنی پئی سے میں دور کھڑائے منظر ویندا پیا سا میں سوچیا میری بیوی محمد عربی دا کلمہ پڑھ کے جنت وچ چلی جائے گی اگر میں نہ ہو پڑھیا میں جہنم میں چلا جاواں گا اللہ دی بندیے تو کلمہ پڑھ کے پیچھے ہٹی پھر میں میرا دے پار دے قریب گیا میں سونے نبی دی بارگاہ وچ عرض کیتی کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ کرم کی ایک نظر ہم پر کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ تمہارا یا پھر انج کہہ لو رو کے کہنے ہوئے گا کبھی آؤ غریباں دے محلے یا رسول اللہ یسا تیرے رستے بلے یا اگے دے کہنے جتے حضور دے سچے عاشق ہون لجپال نبی دا ذکر کرتے اور تے سونے نبی دی آمد حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے گھر وچ ذکر مصطفیٰ دی محفل سجی ہوئی ہے بیان کرن والے حضرت عبداللہ ابن عباس موضوع ذکر مصطفیٰ سنن والے حضور دے صحابہ نے فَسَيَسْتَبْشِرُونَ وَيَحْمَدُونَ وَيُصَلُّونَ عَلَيْهِ فَإِذَا جَاءَ النَّبِيُّ صلی اللہ تعالیٰ علیہ وسلم قَالَ حَلَّتْ لَكُمْ شَفَاعَتِي قَالَ حَلَّتْ لَكُمْ شَفَاعَتِي حضرت عبداللہ ابن عباس دے گھر وچ ذکر سنن والے وہ خوشی جنہاں نے جھومدے پے نے وہ اللہ دی تسبیح اللہ دی حمد بیان کردے نے نبی پاک تے درود پڑھدے پے نے فائدہ جان نبی صلی اللہ علیہ وسلم اچانک نبی پاک دی آمد ہوئی میری سرکار نے جس وقت دیکھیا میرے غلام میرا ذکر پہ کردے نے لجپال نبی نے بغایر کی کوڑی ہوا دی سونی تے پیاری زبان وچوں کروایا اے عبداللہ ابن عباس اور ابن عباس دے گھر وچ رہن والیو قال حلت لکم شفاعتی اسا سارے تے تیری شفاعت واجب ہو گئی ہے کل قیامت والے دن میں جنت وچ تانوں نال